ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نے کنا وڈا گفٹ دے دتا۔ دیکھو جی۔ او نہیں، نہیں، آ ادھر، ادھر۔ دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ شکر الحمدللہ کہ دھپ نکل آئی اے۔ ایتھے ٹائم تاں کافی ہو گیا وا، سمجھ لو کہ دوپہر ای ہو گئی۔ دوپہر ٹائم جا کے تے دھپ نکلی اے، تے نہیں تے صبح صبح 6-7 وجے دھپ نکل آندی اے۔ تے ہن جیہڑی اے نا اج جیہڑی پہلی دھند نا سردیاں دی سٹارٹ ہو گئی۔ دھپاں نکلیاں فیر ای ایہہ چھیتی سکنے، نہیں تے نا ہفتہ ایداں ای پئے رہنے۔ کچی مٹی نال نا اماں جی نے نا انگیٹھی نوں سدھا کیتا سی، لپائی کیتی اے، تے نا تریڑاں دیکھو کنیاں آ گئیاں۔ تے ہن جیہڑا نا اماں جی کہہ رہے کہ نا توڑی پا کے نا مٹی دے وچ تے فیر لاواں گے تاکہ مضبوط وی ہو جائے گی اور تریڑاں نہیں آن گیاں۔ اک ادھرلی سائیڈ بنانی اے، ادھر والی مکمل بس کر کے تھوڑی جیہی رہندی ادھر والی، فیر ادھر سٹارٹ کراں گے۔ الحمدللہ جی، جداں ای اج پہلا دن دھند دا سیگا تے نال ای نا میں سردیاں دے کپڑے جیہڑے نیں سارے کڈھ کُڈھ لئے۔ فی الحال تے جیہڑے عمران دے کپڑے آ نا، اوہ تاں میں کڈھ کے نا ادھرلی سائیڈ تے رکھ دتے، کچھ ادھر رکھ دتے، کچھ ادھر رکھ دتے۔ ادھر میں اک دوسرے کپڑے تے ادھر دوسرا جیہڑیاں جرسیاں، سویٹر، ایداں دیاں چیزاں سمجھو کہ کڈھ لئیاں۔ تے نیچے والی سائیڈ تے نا راشن رکھیا ہویا کہ راشن وی جیہڑا نا اسیں اپنی سیف الماری چ ای رکھی دا، کیونکہ ہور جگہ ہے ای نہیں۔ تے جیہڑیاں ٹڈیاں ایداں دیاں چیزاں ہوندیاں، اوہ فیر سارا راشن خراب کر دیندیاں۔ ایہہ چ اے کہ بچت رہندی اے، آرام نال ایتھے چکی دا استعمال کر کے رکھ لئی۔ لو جی، کاٹن جیہڑا نا میں لیا تے ایہدے وچ نا میں اپنے دوسرا گتے نوں صاف کر کے تے ایہدے وچ میں جیہڑے بسترے آ نا، اوہ میں جوڑ دینے تاکہ نا ایہدے وچ صحیح رہن گے بسترے آپے۔ تے اوہناں دے بیٹے وی آ رہے نیں پاکستان، تے اوہناں نے نا دوسرا بائیک لئی آ تے ملتانوں اوہناں نے کہیا کہ نا تسیں جا کے، اسیں لے کے تے ادھروں نا وی ادھر پارسل کر دتی اے، تے تسیں جداں ای اڈے چ آئے گی 3 وجے تے تسیں جا کے لے لینی اے۔ سائیکل آ گئی اے بس لے کے۔ چلو جی، ماشاءاللہ، الحمدللہ، تھلے آ گئی، بڑی اوکھی آئی اے۔ بس توں لاہن لگے آں کہ پتہ نہیں پہلے تے کہ ہن ای ٹٹیا مینوں لگدا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نے کنا وڈا گفٹ دے دتا۔ دیکھو جی۔ ہاں۔ ایہہ اصل چ ساڈا گفٹ نہیں ہیگا، یعنی کہ نا ایہہ باہر رہندے آپے، ساڈے سبسکرائبر نیں تے اوہناں دے نا امانت آ ساڈے کول تے۔ ماں جی، ایہہ اپنی گڈی نہیں ہیگی، ایہہ کسے دی گڈی آ، آپی ہوناں دی گڈی آ۔ آپی ہوناں 3 دن، 2-3 دناں تک آ جانا وا تے ایہہ امانت اوہناں دی واپس کر دینی آپاں۔ تے اماں جی، جیہڑی اپنی تے اوہی آ رنگیلی جیہڑی اپنی بمبو کارٹ۔ اللہ آپاں نوں وی دیسی گا، اس توں وی سوہنی گڈی دیسی۔ اللہ دی ذات ساڈے سارے کھاتے پورے کرسی۔ آمین، آمین، انشاءاللہ اماں جی۔ اماں جی، کتھے رکھیے آپاں؟ کچن چ نہ رکھ لئیے؟ بیٹا، ایتھے رکھنا، ہور کدے رکھنا؟ پتہ کی اے کہ ایہہ باہر اگر کھڑی کیتی نا تے تریل نال گلی ہو کے خراب نہ ہو جائے۔ ایتھے ہوئے گی نا تے سکون وی تریل توں بچی رہے گی۔ ہاں، اوتھے اندر رکھو تے کپڑا اتے گھل کے رکھیا۔ میری اماں جان ماشاءاللہ نہا نہو کے فریش ہو کے، ہیں اماں جی، نہا لیا؟ دل نوں سکون ہو گیا؟ ایہہ جی اماں جی دی، میری جی تجوری دی چابی اے۔ دو چابیاں اماں جی نے ہر ٹائم گلے چ پائیاں ہوندیاں، ہے نا اماں جی؟ نہیں، اوداں کی کہندے او؟ خوشبو والا کی کہندے او؟ نہیں، آملیاں دا۔ آملیاں دا، یعنی کہ اماں جی کہندے ایہنوں خوشبوئی تیل، یعنی کہ خوشبو دی بجائے خوشبوئی۔ کنگھی وی اماں جی نے اپنی سیپریٹ رکھی، الگ رکھی۔ اماں جی کنگھی کسے دی استعمال نہیں کردے۔ تے دیکھو اماں جی، اماں جی آہ دیکھو، وال وچ تسیں ٹنگ دتے۔ او میں ہن کڈھنی۔ آملیاں دا۔ تے ماں جی، ہن اج روٹی وی تاں آپاں پکانی اے۔ ہاں۔ روٹی تسیں پکانی، کیونکہ مقدس تے کہہ رہی میرے درد ہیگی کمر وچ وی تے لت وچ وی۔ ہاں۔ روٹی پکا لو گے اج؟ آٹا جیہڑا کنا سارا؟ جنا وی ہیگا، دیکھو فیر روٹی پکاؤ۔ موٹر سائیکل جی میں اماں جی دی رکھیا سی گھر تے میں فیر چلا گیا سی۔ تے انشاءاللہ تعالیٰ اماں جی آپاں موٹر سائیکل تے کل ای چلنا۔ ٹور کرن واسطے، ہیں؟ کتھے کتھے چلیے؟ سوات، گلگت، کتھے جانا؟ سوات جانا، گلگت جانا امی؟ کتھے جانا؟ جتھے مرضی۔ نہیں، سوات کہ گلگت، اک نام لو۔ سوات، گلگت۔ اماں جی کیا بات، واہ، اماں جی منہ تے ہتھ رکھ رہے نیں۔ واہ جی واہ، اماں جی دے دند نہیں ہیگے، تہانوں پتہ ہی ہے۔ اس عمر دے وچ تاں فیر ہر بندہ ہی ہو جاندا، میں وی ہو جانا، تسی وی ہو جانا۔ تے ماشاءاللہ اوداں میری اماں جی جیہڑے نا سگھڑ ہیگے، سخت طبیعت دے مالک نیں۔ ہاں جی میڈم صاحبہ۔ ہاں جی۔ کی حال، روٹی فیر نہیں پکنی دیر؟ یار، دو روٹیاں میریاں، اپنی دوناں دی تن، تے اک روٹی امی دی، چار روٹیاں۔ اک دن تاں ریسٹ ملنی چاہیدی ہے۔ اچھا، چلو کر لا فیر۔ اماں جی پکا، اماں جی نوں میں اگ بال دینا، فیر اوہ پکا دیندے نیں۔ اماں جی، آہ دیکھو نا تصویر بنی ہوئی، ایہدے وچ جیہڑا موٹر سائیکل آیا نا، اوہدا ہیلمٹ آ، اتے نہیں جیہڑا پاؤندے ہوندے ٹوپی جیہی، اوہ والی آ۔ تے وچ ہے صحیح۔ وچ پیک آ نا۔ چلو جی، اماں جی نے نا اپنی کنگھی وی سپیشل رکھی ہے تے کنگھا وی رکھیا ہویا وا۔ تے کنگھی تے کنگھا جیہڑا نا اماں جی دے کوئی وی نہیں استعمال کردا، سوائے صرف اماں جی کردے، کر کے دھو کے صاف ستھری کر کے رکھ لیندے۔ تے اس توں علاوہ جیہڑی کنگھی ہے نا اماں جی دے سر چ جوواں ہے نہیں گیاں، فیر وی اماں جی نا دوسرا تسلی واسطے نا نہا کے کنگھی ضرور کردے آ۔ اماں جی، آہ لو پھڑو، اپنی سنبھال کے رکھ لو تے دیکھیو کہ اماں جی رکھدے کتھے آ کنگھی۔ ماشاءاللہ جی، اماں جی نے اپنا چھوٹا چھوٹا نکا نکا سامان جیہڑا نا ایتھے ہی رکھدے تاکہ نا لبھن دے وچ نا آسانی ہو جائے۔ الحمدللہ جی، بھائی ہوناں کول کبوتر منگوائے سی تے کبوتر ساڈے کول آ گئے آ۔ تے ہن کبوتراں دے جیہڑے نا پر آ کٹن والے آ، تے بھائی ہوناں کول جنہاں نے لیا کے سانوں دتے نا، اوہناں نوں کہندے آ کہ پر کٹ کے دیو تاکہ نا سانوں پتہ نہیں ہیگا۔ اوپر کر۔ الحمدللہ جی، کبوتراں دے پر جیہڑے نا کٹ دتے آ تے ہن نا ایہناں نوں فی الحال ایتھے رکھ دیندے آ تاکہ دوسرا نا کھڈا جیہڑا ایہناں دا خالی کر کے نا تے عمران کہندے کہ خالی کر دین تے فیر اس توں بعد ایہناں نوں اوتھے رکھاں گے تے اوپر کوئی چیز لگا داں گے تاکہ نا ایہناں نوں بلی نہ کھاوے۔ جی اماں جی نا ہن روٹی بنان لگے آ تے اماں جی کہہ رہے کہ نا میں بنا دینی آں روٹی، تے اج توں نا ریسٹ کر۔ تے ہن اماں جی نا لکڑیاں چک کے نا تے ہن اگ بالدے تے میں نا اماں جی دے کول چیزاں پوریاں کر دینی آں تاکہ اینا کو چلو پھڑا دینی آں۔ تے ہن کھانی وی اسی ہیگی آں تن، اک اک روٹی کھانی اے تن لوک۔ مینوں بچہ چیتا بھل جاندا، میں کی کراں؟ تے میں مٹھی روٹی پکا رہی ہاں۔ کھانے تے پت کھانا، دعا روٹی پکا دینی۔ ماشاءاللہ جی، اماں جی نے نا اک مٹھا پراٹھا نا مینوں بنا کے دتا تے اک مٹھا پراٹھا اپنے واسطے بنا لیا۔ اج اماں جی کہندے میں وی اج کھا لیندی۔ تے ہیگے اماں جی نوں شوگر آ، پر اماں جی کہندے کوئی گل نہیں، اج اللہ دے بھروسے۔ کدے میں اک دے سڑی پئی ہونا۔ الحمدللہ جی، کھڈے دے وچ دیکھیا کوئی ٹھوہاں شوہاں یا کیڑا شیڑا ایداں دی کوئی چیز تاں نہیں ہیگی، تے دیکھیا کہ الحمدللہ کچھ وی نہیں ہیگا، صاف ستھرا وا۔ تے ہن جیہڑا نا کبوتراں نوں اندر کر کے نا تے کسے چیز دا انتظام کردے کہ اندر وی اگے اگلی سائیڈ تے کچھ لگانا، کیونکہ دروازے تے لگائے نہیں ایہدے ہیگے۔ کبوتراں دے نا پر کٹے سی تے میں کھلارا جیہا پیا سی، میں کہیا چلو نا ایہنوں صاف کر دینے آں، تاکہ نہیں تے بلی نوں پتا چل گیا نا وی ایتھے کبوتر آ تے اوہنے تے اوسے ٹائم ہی کہنا، دوسرا لانا۔ اصل چ گتا وا، اوہنے گتا پاڑ کے تے اندر کڈھ کے کبوتر کھا جانے۔ ایہہ مطلب کہ نا تریل گرن دے کہ چارپائیاں جیہڑیاں نا اوہ گلیاں ہو گئیاں تے ہن جیہڑا نا اندر رکھنیاں سی اسیں ٹائم نال تے یاد ہی نہیں رہیا تے ہن ایتھے کھڑیاں کرنیاں پینیاں کیونکہ صبح نوں دھپ لگے گی تے خشک ہو جانیاں۔ تے میں کہیا کہ صبح رکھاں گے، صبح نہیں رکھنیاں کیونکہ ہن تھوڑی تھوڑی گلیاں وا نا، تے ہن رکھ دینے کیونکہ ہجے تے پوری رات پئی ہے تے پوری رات دے وچ تے نچڑن لگ جانی۔ تے اس توں پہلے کہ زیادہ گلی ہووے تے فیر رکھ لینی اندر۔ اماں جی، کچن دے وچ منجیاں رکھ لینی، صحیح نہیں؟ سوچیا سی کہ نا آہ ڈبہ وا، ایہہ اگے لاواں گے ایہدے کھڈے دے اگے، دروازے دے، تاکہ نا وی کبوتراں نوں کچھ نہ ہووے۔ پر ایہہ اک تریل جیہڑی ڈگدی پئی ہے، گتے نے اوداں ہی گل جانا تے بلی نے تاں اوداں ہی پھاڑ کے تے کڈھ کے لے جانا۔ تے اس لئی ہن اسیں ہور چیز سوچی ہے کہ اسیں جیہڑی پرات نا، جیہڑی گھنٹی وجدی ہوندی، ہنیری آندی ہے تے بلب جاندی، اس پرات نوں اسیں ایتھے رکھاں گے تاکہ نا اک تے مضبوطی ہو جائے گی تے دوسرا کبوتراں دی سیفٹی ہو جائے گی۔ تے اوہ اسیں رکھ کے تے اٹاں رکھ کے نا تے کوئی وزنی چیز رکھ داں گے تاکہ بلی جیہڑی ایہناں نوں نقصان نہ پہنچاوے۔ ہور سنا؟ ایداں صحیح ہے، ہیں؟ ہاں جی، ہن صحیح لگی۔ تھلیوں وی کور ہو گیا، ایدھروں وی کور ہو گیا، ایدھروں وی، تے ان شاء اللہ تعالیٰ کچھ دناں تک بچت ہو جائے گی۔ کچھ دناں تک آپاں ایہدا دروازہ بنوانے آں۔ ان شاء اللہ۔ الحمدللہ جی، اٹاں اسیں لیا کے رکھ لئیاں وا تے کچھ اٹاں جیہڑیاں لا دتیاں نیں۔ ہن اسیں لے کے آنے کبوتر، کبوتر تاڑ کے تے فیر جیہڑیاں اٹاں باقی نا اوہ دوبارہ جوڑاں گے تے فیر ایہدے اگے کوئی چیز ہور رکھاں گے، کرسی یا اس طرح دی کوئی یا ٹائر وغیرہ رکھاں گے، وزنی چیز، تاکہ ہور تھوڑا جیہا نا سیفٹی ہو جائے۔ جنی سیفٹی ہووے نا، اونی چنگی ہے۔ ویلکم تہاڈا نیو گھر دے وچ۔ تہاڈا نیو اج توں گھر ہو گیا۔ انجوائے۔ نویں گھر دے وچ کبوتراں دا نا ویلکم کرن واسطے تھوڑا جیہا خالی سکا مونہہ نہیں نا کری دا ہوندا، تھوڑا کھانا وی دئی دا۔ تے کھانا ایہناں نوں دے دینے، نال پانی رکھ دینے تاکہ ایہناں اپنی پیٹ پوجا وی کر لین۔ الحمدللہ جی، شاپر لبھیا سی تے دروازہ جیہڑا نا تریل دی وجہ توں نا گلا ہون ڈیا، خراب ہو جانا پھل کے۔ تے اس لئی نا جنی تک دروازہ نہیں لگدا پیا تے اونی دیر نا اسیں ایہنوں ڈھک کے رکھدے آں شاپر دے نال۔ ایہدے اُپر نا تریل گری ہوئی اے تے اس لئی میں نا کپڑے نال صاف کر رہی آں، نالے صاف وی، مٹی شٹی وی ہو جائے گی تے جیہڑا پانی شانی اوہ وی خشک ہو جائے گا۔ جی، تسی سُٹ چکی کھڑے آ ایس ٹائم۔ مومن نہیں اندر۔ اچھا، تے میں نا دوسرا دروازہ صاف کر دتا، آپے شاپر پا دئیے دوناں سائیڈاں توں پھڑ کے۔ الحمدللہ جی، کبوتراں دی جیہڑی سیفٹی اے نا، اوہ اسی کر دتی اے، زبردست کیتی اے۔ تہانوں کداں دی لگی اے؟ ایہہ دوسرا پرات لگا کے لوہے دی، فیر اوہ اٹاں رکھ دتیاں، اوہ نال ہی کرسی تے اُپر ٹائر آ گیا، تاکہ اینا کو وزن بتھیرا ہو گیا۔ ماں جی، تہاڈا پت تہاڈے کہنے نہیں منن دے کہ۔ ایہہ ایدھرلی سائیڈ تے ہن سوکھی۔ ایداں کھڑی کر دیں گے، اک ایدھر تے۔ الحمدللہ جی، ماواں دھیاں نے گھر دے سارے کم کونج لئے آ، کھلارے وغیرہ سارے سمیٹ کے کبوتراں نوں وی تاڑ دتا، مرغی نوں وی تاڑ دتا، اپنی رونق نوں۔ تے ہن سارا سامان تے ہو گیا، کم شم تے ختم ہو گیا۔ تے ہن آپاں جیہڑا نا اج دے ولاگ دا وی اینڈ he کر دیندے آں، ٹھیک اے نہیں؟ کر دئیے؟ چلو، اماں جی نے کہیا کہ کر دو۔ تے اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اور ساری یوٹیوب فیملی دا میں دل توں شکریہ ادا کردی کہ تسی اینا پیار محبت اور اینیاں خوبصورت دعاواں دیندے او نا کہ دل خوش ہو جاندا۔